للہ سبحان اللہ الحمد للہ الحمد للہ رب العالمین حمد الشاکرین وقائد الغیر المحجرین والاکرم الاکرمین والصلاة والسلام علی سیدنا و سندنا و حبیبنا و طبیب جاننا و طبیب جاننا و طبیب ایماننا و وکیلنا و کفیلنا و ہادینا و مرشدنا و ماوانا و ملجانا وملجانا وآلانا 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 وأولانا محمد رحمة للعالمين وعلى آله وصحابه وأهل بيته وأولياء الله أمته أجمعين أما بعد فأعوذ بالله السميع العليم والسلطان القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما صلاۃ و سلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی سب تعریفاں اس عظمتاں والے رحمتاں والے وحدہ لا شریک اللہ عز و جل دے واسطے جڑا ہر ایک چیز دا حقیقی خالق ہے، جڑا ہر ایک چیز دا حقیقی مالک ہے تے بے بہا درود و سلام آقا انعامدار مدنی تاجدار دو جگ دے مختار اللہ دے دیدار تواڈے تے میرے کریم آقا وکیل گنبد خضرا خاتم الانبیاء جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اتے لا انتہا درود و سلام جنہ دی خاطر اللہ کریم نے ہر ایک چیز کو تخلیق کیتا اللہ نے سب نبیاں سب رسولاں تے لا انتہا درود و سلام جنہ دے ذریعے اللہ نے اپنی توحید دا پرچار کرایا، اپنے احکام اپنی مخلوق تک پہنچائے۔ اللہ نے سب نبیوں رسولوں دے اصحاب تھے، بالخصوص میرے قریب آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے تمام صحابہ اکرام و صحابیات دے لا انتہا سلام جنہاں نے اے مبارک تے سونی اکھیاں نال او سونے اللہ دے حبیب دا دیدار کیتا، جنہاں دی صبح جنہ دی شام یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نام لے اللہ نے سب ولیاں اتے لا انتہا سلام کہ جڑے ہر دور دے وچ رائے حق کے ڈٹے رہے، جنہاں نے ہمیشہ اللہ تے اللہ دے محبوب تے اللہ دے چان والے دی محبت دے جام پیلائے فلاح انسانیت دا درس دیتا کہ میں رب کریم کی واقع ابتدا کرنا ان سلامات صدقے میرے مرشد کریم پیر طریقت رہبر شریعت قبیل الاولیاء محبوب المشائخ الحضرت بابانی پیر سید محمد قبیل علی شاہ صاحب رحمت اللہ علیہ اللہ کریم آپ نے مزار پر دور تے ان اپنی رحمتہ کا نزول فرمائے کہ جنہ دی نسبت خیرات اجرل والبے کے سونے اللہ دے رسول تے اللہ دے ولیاں دی یاد چ بیٹھے میں ایک سرنا جنت دی تیاری چ بیٹھے اللہ کریم میرے والد گرامی حضور صوفی باصفا محب الفقراء حضرت صوفی مبارک علی بجدی رحمت اللہ علیہ اللہ کریم میرے والد گرامی نے مزار پر نور تے بھی ان اپنی رحمت نازل فرمائے کہ جنہ نسبت خیرات کے مرشد کریم دا گھر ملیا یا اللہ ان سلامات دے صدقے اسی سارے رل کے تیری بارگاہ التجا کرنے ہاں کہ میرے رب سونیا سب مومنین دی بخشش فرما دے یا رب کریم میرے آقا دی سب امت دی بخشش فرما دے اور بالخصوص میں دعا گواں ان سلامات دے صدقے اللہ کریم میری بہن سیٹ محمد منشا صاحب اہلیہ اور بھائی یاسین بجدی چراہی انہاں دی امی جان اللہ کریم انہاں دی قبر انور تے مزید اپنی رحمتاں دا نزول فرمائے مزید درجات انہاں دے بلند فرمائے اور نبی کریم دا صدقہ اللہ تعالی جنت نعیم جو اعلیٰ تو اعلیٰ مقام عطا فرمائے۔ اے نال نال بھائی منشا ان
انہاں دے امی جان انہاں دے ابو جان اس خاندان دے اس قبیلے دے اس گھر نال پیار کرنے والیاں وچوں انہاں دے تمام آباء و اجداد تمام پیر بھائیاں سمیت اللہ سب کی بخشش فرمائے تے یا رب کریم دوروں نزدیک تو جڑے بھی یاراں نے محبت چل کے آئے میرے سونے اللہ تو سب نے نام یا پروردگار اتھے جننے بھی بیٹھے نے ساڈے کسی دا بھی کوئی اس دار فانی جو والے جہاں منتقل ہو گیا اللہ سب کی بخشش اور مغفرت فرمائے یقین کرو کہ جس محفل پاک کے آئے تو منو وہ منظر جس دن دا ختم شریف کی تاریخ لگی اس تو پہلو بھی ایک عجیب کی کفیت کیونکہ اے او گل ہے کہ الحمدللہ کیونکہ اے اللہ دی عنایت ہوتی محبوب کی محفل کو سارے آکھیا کہ محبوب کی محفل کو محبوب کی محفل کو جنہاں یقین ہو بولے محبوب کی محفل کو یارا کہ تیرے پتر دا بیاہ ہوئے تے تو سدا کر لے گھر نو سجاویں تے پلاویں تے اوہی آوے تے جے تیرا کوئی دیگر فنکشن ہوے تے تو سدا کر دے تے او آوے تے جدوں اللہ دے رسول دے اللہ دے ولیاں دے ذکر دی محفل ہوے تے ایویں آوے یا اللہ جرا جرا اللہ دا کر رہا مال کو آمین یارا محبوب کی محفل کو محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں آتے ہیں وہی جن کو محبوب بناتے ہیں پتہ ہی چلیا کہ محبوب دی محفل کو سجان والا محبوب ہوتا ہے تے محبوب دی محفل تے اون والا بھی محبوب ہوتا ہے یقین کرو میری اس بہن اللہ کریم کو رحمت اللہ فرمائے کیونکہ میری پیر بہن بھی سن میرے والد گرامی بھی بہن سن تے یقین کرو کئی دفعہ اتھے شب بداری دا بھی اہتمام اور جنی دیر تک وہ حیات مبارکہ رہی آخری دم تک انہاں دا ذوق انہاں دی محبت اکثر دیکھا ہے کہ 2-3 مہینے بعد لازمن محفلاں کرانی ہے تے میرا یقین ہے میرے والد گرامی رحمت اللہ علیہ آپ اکثر آپ فرماندے ہوندے سن او بیلیو اے جڑا اللہ دے رسول دی ذکر تے محفل تے بیٹھنا اے ایویں ہی نہیں دنیا دا کوئی بھی کاروبار ہوے دنیا دا کوئی بھی فنکشن ہوے ہو سکتا ہے تنوں فائدہ ملے یا نہ ملے خدا دی قسم ہے کہ اہل محبت ہو صحیح العقیدہ سنی ہو تے نبی پاک دے غلام اللہ دے رسول دا ذکر کرن ہو سکتا ہی نہیں او چلیا اے تے تیری جان تو پہلو تیری قبر تے ڈور دا بصیرہ ہو آمین تے میں عرض کر رہا سا تے میرا یقین ہے جس طرح میری بہن دنیا وچ محفلاں سجاندی سی تے یقین کرو جہدیاں محفلاں سجاندی سی جہدے نعرے لاندی سی جہدے گیت گواندی سی تے یارا ہو سکدا ہی نہیں تے قبر وچ جاوے تے کریم کرم نہ فرما یارا کریم کرم نہ فرمان بس دوستو اس گھر دے وچ اکثر میرا شب برات بھی شب بداری بھی کی تھی اور اکثر محفل تے بھی آنا بس جو اللہ کی رحمت نازل فرمائے دوستو وقت کافی ہو گیا تواڈے سامنے میں چند کلمات کہاں گا کیونکہ آج یقین کرو میں بڑے درد نال مینوں کل ایک کالم لکھا کسی دوست نے بھیجا تے میرے دل دی بڑی عجیب کیفیت میں کہ تواڈے کے میں بیان کراں ہو سکدا ہے کہ یارو جنہاں دے جیوندے نے قدر کرنا ایک 22 گریڈ دا آفیسر سرکاری بڑے اچھے عہدے تو فائز ہوگا 22 گریڈ دا آفیسر بڑے سرکاری عہدے تو فائز جنی دیر تک ملازمت رہی جناب سر دفتر جاوے گا سر
ریڑی کو کھلوے تے سر سر، دکان تے جاوے تے سر سر، اگوں اولاد اگے بھی لوگ احترام کرن، یہ دا باپ بائی گریڈ افسر ہے، سر سر کہہ کے پکارے، جناب جناب کہہ کے پکارے۔ وقت گزرتا گیا، بنگلے بڑے تو بڑے ہوتے رہے، دنیا خریدتے گئے، کسے پتر نو کدھر اسکول تو پڑھایا، کدھر نو ایم اے کی، کسے نو کوئی ڈگری، کوئی ایم اے انگلش دی ڈگری، کدھر کوئی ڈگری، کدی بزنس دی ڈگری، کسے نو کچھ پڑھایا۔ چلدیاں ایک مقام ایسا آیا کہ ریٹائرمنٹ کا وقت قریب آ گیا، ریٹائرمنٹ کا وقت قریب آ گیا۔ کہ ساری زندگی میں افسر ہی رہاں گا، میں کدی ریٹائرڈ نہیں ہونا، کیونکہ یہ جڑا خمار ہوتا ہے نا ہوتے دا، یہ بڑا عجیب ہوتا ہے کہ جویں اج اسی جدوں جوان ہے، کوئی نوجوان ہے، کسے بڑھاپے والے دیکھدا ہے، بوڑھے بندے والے دیکھدا ہے، توجہ کرتا ہے یار او میں کتے جلدی بوڑھا ہونا ہے، لیکن کسے بوڑھے کو پوچھو کدی وہ بھی جوان ہوئے، جوانی دا خمار بڑا پیرا، کہ اودے دا بھی خمار بڑا پیرا، تے یارا وہ بندے دی عجیب کیفیت۔ چلدیاں وقت آیا، بابو علی ریٹائرڈ ہو، کچھ دیر گزریا، فلاں بیٹے نے فلاں چیز فلاں جگہ فلاں کاروبار شادیاں کیتیاں، بہو رات نو پھر کی ہویا آفیسر صاحب نو آستا اس نے باہر ہونا، تیرا پہلو معاملہ سر کٹ گئے، لوکاں نے تک نہ رکھیا، تے پھر کی ہویا، بہو ہو گئے بیمار، فالج ہو گیا، چلیا پھریا نہ جاوے، بولیا نہ جاوے۔ اخیر جدو بچے آئے 2-3 مہینے خدمت کیتی، بہو رانی خدمت کی باپ دی، اخیر آکھ مشورہ کرنے لگے یارا اے باپ دے اندر اتنے مندی دے پیا کھنگتا رہتا ہے، بمار رالا پیا سٹتا رہتا ہے، تے یارا اسی انہیں افسر امیر ترین بندے ہیں، ساڈے یار بڑے بڑے امیر ہوتے ہیں، کیوں ہی کریے؟ آخیا ابے واسطے کمرہ لہدا نہ کر چھڑیے، ابے واسطے کمرہ لہدا نہ کر چھڑیے، کمرہ لہدا کر دیتا گیا۔ آخیا یار سنبھالنا بڑا اوکھا ہے، چلو کوئی ملازم رکھ لینے ہیں، 20,000 روپے کی ملازم رکھیا، آخیا تو جنہیں رات ساڑھے پیو کو رہنا ہے، ایدی خدمت کرنی ہے، اس طرح کرنا ہے۔ اخیر کی ہویا جناب چھٹیاں ہوئیاں گرمیاں دیاں، کہ ہن بچیاں دا پلان بن رہا ہے، بابا ہم فرانس جائیں گے، بابا ہم لندن جائیں گے، بابا ہم دبئی جائیں گے۔ 3 بیٹے تے تینوں اپنی بیوی تے بچے یارا سیر کے پروگرام بن رہے ہیں، وزٹ کے پروگرام بن رہے ہیں، تے گھر وچ جڑا باپ ہے جڑی کمائی ساری زندگی ایش کرائی عشرت کرائی، تے یارا بڑا اپنے بیٹیاں نو اپنے یار اعلیٰ تو اعلیٰ تعلیم دیتی، اعلیٰ تو اعلیٰ ہر خواہش نو پورا کیتا، انہاں دا ہر چیز نو پورا کیتا، وہ باپ ایک کمرے دے وچ۔ اخیر بہو رانا تیاری کر لئی، کوئی کسے ملک وچ، کوئی کسے ملک وچ، کوئی کسے ملک وچ، تے جان تو پہلوں ملازم نو آکھن لگے اسی تینوں تنہا ضرور کہاں گے، یاد رکھی اسی 3 مہینے واسطے باہر جا رہے ہیں، ساڈے باپ دی دن رات خدمت کرنی ہے، کوئی کمی نہ رہے، باپ تھک جائی ساڈے باپ کی خدمت کری۔ دوجا بہو بھی کہنے لگا، تیجا بیٹا بھی کہنے لگا، اگر کیت کردیاں جناب تینوں چلے گئے، تینوں بیٹے چلے گئے، تے بیبس باپ 6 دیاں لیندیاں جناب کمرے دے وچ۔ اخیر چند دن گزرے تے باپ ندی تے ملازم نو دیکھیا ڈبا روٹی ختم ہوئی، وہ ڈبا روٹی لین واسطے بازار گیا تے راہ دے وچ ایکسیڈنٹ ہو گیا، تے او جڑا ملازم وہ بھی فوت ہو گیا۔ ہن گھر دے دروازے بند، تالے بند، بڑا امیر کبیر بندہ تے بڑیاں امیراں نال یاریاں، تے یارا سب نو پتہ سی کہ پتر جڑے نے باہر دے ملک گئے نے، تے یارا پھر اچھیاں دی جاریاں بھی اچھیاں ہوندیاں نے، اتنے دولت کی قربانی ہوے او تے خبر بڑا عجیب ہوندا وے، تے یارا اخیر کی ہویا؟ باپ نہ چل سکے نہ پھر سکے، اخیر 3 مہینے بعد واپس آئے، 3 مہینے بعد واپس آئے، سارے دروازے بھی بند، صرف باپ نے دروازہ کھلا، آ کے جدو ویکھیا تے یارا باپ کی لاش بھی کھلی سڑی پئی، تے یارا میرا دل کہتا ہے ضرور اس دل چ ہوئے گی کہ میں دنیا کی افیسری کی تھی، اپنے بیٹیاں نے ہر رات کو لڑایا، میں اچھی تو اچھی تعلیم دلوائی، ہر خواہش کو پورا کیتا، میں ہر تمنا کو پورا کیتا، نہ میں جائز ویکھی نہ میں ناجائز ویکھی، میں دنیا دی ایکسپورٹ کو پڑھایا، ایم اے انگلش کرا دیتا،
دنیا کی بڑی تعلیم دیتی، بزنس کی بڑی تعلیم دیتی، اور باپ افسر ضرور ہوتا ہے اپنے آپ نے کاش کہ میں اپنے پتر کو دین دی بھی کوئی تعلیم دیتی ہوں، شاید دین دی بھی تعلیم دیتی ہوتی، جتنے دنیا کے استادوں کو بٹھایا دنیا کا پروان دران واسطے، دنیا کی زندگی کے جانے واسطے، انہیں قبر دی اشدی تیاری کرنے فقیر کی صحبت بھی بٹھایا۔ یارو اج دیکھا جائے ساڈا بھی موازنہ کیتا جائے، اج اسی اپنے اولاد، ساری اولاد کس طرف جا رہی ہے، ہر بندے نو فکر کس چیز دی ہے، فکر ہے دنیا کیسے گزرے گی، دنیا کیسے گزرے گی، یہ کیسے ہوگا، وہ کیسے ہوگا، اور یار تیرے ابا اجداد چلے گئے، جیڑا رب انہوں نے دسی تہاڈی اولاد کو وہی رب دے گا۔ بے شک میں نے انکاری نہیں، میں انکار نہیں کرتا، پیٹ کی ضرورت بھی ضروری ہے، یہ رب نے پیٹ لگایا ضروری ہے، اور پر اس تو ضروری یہ جسم کی خوراک کی خاطر اسی ہر ایک اہتمام کرنے ہیں، ان روح کی خاطر بھی اہتمام کرنا چاہیے۔ جتھے سے دنیا دی گور سکھان دی خاطر اپنی اولاد نو کنیاں قربانیاں دیندے ہیں، جی اپنی اولاد نو آخرت دی خاطر، اپنی بقا دی خاطر، اپنی نجات دی خاطر، جے کاش اس بہو نے بھی اپنے باپ نو اپنے پتراں نو تعلیم دیتی ہوندی شاید اس وقت نہ۔ یارا بس دوستو جے محفل وچ بیٹھا ہوندا، کسی فقیر وچ بیٹھا ہوندا تے پتہ ہوندا باپ کی شے وے، ماں کی شے وے، یارا صدقے دے اس کریم تو اللہ کریم نے شاہ فرمایا لقد جاءکم رسول، تحقیق آ کے تمہارے پاس رسول، وہ رسول نے ماں نو بھی عزت دینے والے، باپ نو بھی عزت دینے والے، بہن نو بھی عزت دینے والے، بیٹے نو بھی عزت دینے والے، بیٹی نو بھی عزت دینے والے، بزرگوں کو احترام دینے والے، چھوٹیاں کو پیار دینے والے، جنہاں دا ہر چیز کی معلوم دا ادب و احترام سکھانے والے، اور رسول اللہ تشریف لے آئے، اور رسول اللہ تشریف لے آ رہے ہیں۔ آج موضوع کی ہے، آج موضوع ماں تے باپ، آج کی موضوع ہے ماں تے باپ۔ جس طرح سارا دین سانو دنیا کے تقاضے دستا ہے، جنہیں جسم کی پرورش کی خاطر روٹی کی ضرورت ہے، پانی کی ضرورت ہے والدین نو، جس طرح دنیا کی گزارن کی خاطر والدین نو لباس کی ضرورت ہے، والدین کا دل خوش کرنا ضرورت ہے، انہاں دی جسمانی ضرورتاں نو پوری کرنا ضرورت ہے۔ جے والدین چلے جان روح واسطے بھی کوئی ضرورت ہے۔ یارو میں قربان جاواں تے صبر کرو، چند بیویاں بیٹھیاں تے طائف دا علاقہ ہے، کوئی آندا وہ محمد مدینے چ بڑا سونا ہے، وہ محمد بڑا سونا ہے، جڑا ویکھدا ہے اس محبوب دا دیوانہ ہو جاندا ہے، جڑا ویکھدا ہے لقد جاءکم رسول رسول اللہ نے، جڑا ویکھدا ہے دیوانہ ہو جاندا ہے۔ جتھے آ کے جڑے عرب دے بڑے بڑے تاجر ابوبکر صدیق وغیرہ، عمر فاروق وغیرہ، عثمان ذو النورین وغیرہ، مولا علی مشک کے ساتھ وغیرہ جس بارگاہ وچ ہاتھ بن کے کھڑے نے، او یارا جڑا چاہندا ہے اس محبوب دا گرمیندا ہو جاندا ہے، او تو پیار کردا ہے، وہ ایسا سونا ہے، ایسا محبوب ہے، جن کے جن لے انسان کے انسان لے ہر چیز پیار کرتی ہے۔ بڈری جی ماں بھی برو نہ کرے، کپڑی پٹھے کپڑے عجیب کفیت، تو اس محبوب دی شان سنی آکھ لگی جان دیا او جس سونے دیا گلاں کر کے میرا تے بیٹا میرا بت پیا ہے۔ اخیر اللہ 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 اخیر امان جو کسی تعریف کیتی جاوے نا تے پھر کوئی تعلق واسطہ ہوے دل کردا پٹ کے بہت کول جدوں محبت دی گلاں سنے، جدوں پیار دی گلاں سنے، اخیر کی ہویا ہن اما کمبدی جوش محبت دے نال رواں رواں کشاں کشاں یار خراما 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 سفر پہ ٹور پہ مدینے دے راستے دے وچ چلدیاں ایک عجیب کفیت جدوں مدینے دی حدود قریب آئی تے دل تے کفیت تاری ہوئی، آکھیا بچپن دے وچ تے میں سونے دا متھا بھی چوم لیندی سا، بچپن دے وچ تے میں سونے دے سینے نال بھی رہا کردا تھا، اج تو بڑا بڑا بادشاہ بن گیا، بڑا اعلی شان مقام تے آ گیا، تے اج پتہ نہیں ہرے مینوں پہچاندے بھی کہ نہ پہچاندے۔ ڈولدی کمدی ہوئے حالت گفتار پسینہ حالت گفتار ایک عجیب کفیت ہے۔ چلدیاں جدو اما پہنچی نبی کریم تھی بس دے نبی دے سامنے تے میرے کریم آقا دے کول میرا یقین ہے
بکر بھی بیٹھے ہوں گے، عمر فاروق بھی بیٹھے ہوں گے، عثمان غنی بھی بیٹھے ہوں گے، مولا علی بھی بیٹھے ہوں گے، بلال حبشی بھی بیٹھے ہوں گے، سلمان فارسی بھی بیٹھے ہوں گے، بڑے جلیل القدر صحابہ کرام بھی بیٹھے ہوں گے کہ بیٹھے میرے کریم آقا جلوہ گھر نے تو یارا میں دیکھ سکتا جب حسن تھا ان کا جلوہ نما، جب حسن تھا ان کا جلوہ نما، جب حسن تھا ان کا جلوہ نما، انوار کا عالم کیا ہوگا، ہر کوئی ہے شدہ بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا۔ اخیر اما ڈول دی جو سامنے آئی تو دیکھیا کریم آقا اپنے آن پہ نظریں کرم پائی، جس طرف اٹھ گئی، جس طرف اٹھ گئی، جس طرف اٹھ گئی، دم میں دم آ گیا اس نگاہ عنایت میں، اس نگاہ عنایت میں کہ جدو نظر پئی اما حلیمہ تھی، جدو نظر پئی تو سرکار اٹھ کے کھڑے ہو گئے، چادر بچھائی تے جا کے سینے لایا کہ آج اما نے آکھیا بڑی عجیب کیفیت تے اما آکھیا یا رسول اللہ پہچانیا، آکھیا ہاں اما کس طرح ہو سکتا ہے تے دل وچ کیفیت سینے تے لایا سی تے کدی بچپن میں متھا بھی چوم لینی سا، کدی منہ بھی چوم لینی سا، ہن میں کی کراں تے سرکار نے متھا پر خود اگے کر لیا۔ یارا تو صبر کرو، یارا ذرا تو صبر کرو، اس محبوب کے نلینے پاک اس محبوب نے قدمین جبریل امین چوما ہے جی، یارو تصور کرو کہ او کریم آقا جنہوں خود متھا آگے پیش کرا جنہ دی یارا صحابہ کرام اگر کسی دے سرکار دا تھوک مبارک لب مبارک گر جاوے تے ہر ایک دی تمنا ہوئے کہ کسی طریقے نہ میں بھی سیدھے لا لوا، میں بھی دل دی ہے جڑی بحث بجا لوا، میں بھی چہرے تے مار لوا، میں بھی جسم تے مار لوا تے یارا اس محبوب دا متھا مبارک ہو گئے یعنی جتھے خاتم الانبیاء دا تاج ہو گئے تے یارا آکھیا اما چھوٹے ہو جاندے چوملے نہیں سن تے ہون بھی گل صحابہ کرام دے لقد جاؤکم رسول، میرے نبی پاک کے غلاموں ذرا تصور کرو، آقا دو جہاں، فخر کائنات، جان کائنات، ایمان کائنات، روح کائنات، جدو میرے کملی والے آقا نو اتنا پیار کرتا دیکھیا ایک بڈری جی مائی پھٹے جے کپڑے تے اتے بھی مٹی مبارک، اتے بھی مٹی مبارک تے عجیب کیفیت کملی والا سونا اتنا پیار پیا کردا ہے، آکھے اما ہن گھر نہ چلیے، صحابہ کرام دے دل دی کیفیت سینے پھٹن لگے محبت دے نال، او سونیا اے کیڑی بڈری آ گئی ہے، اے کیڑی ماں آ گئی ہے، او کیڑی مائی آ گئی کہ سونا اتنا پیا کردا ہے، پیار بھی کردا ہے، لگدی بھی کوئی اس طرح دی نہیں تے یارا کوئی امیر کبیر ہوے، کوئی اس طرح دی ہوے یہ آشا ماں آئی تھی تمام بہادر منایا خدمت کی تھی، جو کریم آقا بعد آئے نا، جو میرے کریم آقا بعد آئے تو صحابہ کرام نے عجیب کیفیت کہ میرے کریم نے آکھیا جانتے ہو اما کون ہے؟ آکھیا نہیں، میرے کریم آقا نے ارشاد فرمایا ہے میری دائی مائی علی میں جڑا محبوب جس اما دا دودھ پیتا ہوئے او دا اینا احترام کردا ہوئے تے سکی ماں ہوئے او دا کی یار کرنا میرے لقد جاءکم رسول، میرے رسول اللہ نے ارشاد فرمایا میری اما آمنہ ہوندی، میری اما آمنہ ہوندی تے میں نفر پڑھ رہا ہوندا محمد رسول اللہ، آکھیا محمد پہ نفر پڑھ رہے ہوندے، میرے کریم نے فرمایا میں نفر پہ پڑھ رہا ہوندا تے میری ماں اما آمنہ رضی اللہ تعالیٰ عنہ آواز دیا محمد میں نماز چھڑ کے اپنی ماں دی گل سنتا، میں اپنی ماں دی گل سنتا، لقد جاءکم رسول، یارا جڑا دائی دا اتنا احترام کرے
اپنی ماں دا آکھا میں نفلہ تو بہتر میں آکھا نفل دے وچ میری ماں بات دی تے میں اپنی ماں دی گل سندا تے میرے فرمایا کریم نے آکھا اوئے تیرے ماں دے قدماں تھلے تے جنت ہے تیری ماں دے قدماں تھلے تے جنت ہے میرے کریم آقا لقد جاءکم رسول ماما نو عزت دین والے آکھا بی بی یا رسول اللہ اگر کوئی بندہ اپنی ماں نو حج کراوے سخت دھوپ ہوے شدید گرمی ہوے حبس ہوے تے ماں نو موٹیاں تے چک کے طواف کعبہ کراوے حج کراوے تے کملی والے آقا کیا اپنی ماں کا حق ادا ہو گیا میرے کریم نے فرمایا تو اے بیان ہے جیڑے تیری پیدائش دے وقت تیری ذرا دی تکلیف برداشت کرتی سی تو او دا جبری کدی دے سکتا لقد جاءکم رسول میں صدقے جاواں رسول اللہ دی ذات مقدس تو میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے جس طرح ساری حیات مبارکہ دے وچ اپنے صحابہ نو اپنے والدین دی قدر دسی عظمت دسی اور اللہ نے بھی فرمایا قابل والدین احسان اور والدین کے ساتھ احسان کرو اور ایک جگہ فرمایا جدوں تواڈے والدین بوڑھے بڑھاپے دی حالت وچ ہون تواڈے والدین کچھ کہن اف کہنا بھی آکھیا بھی اللہ نو نام کی اف کہنا بھی اللہ تعالیٰ نو نام ساتھے اف کی مراد کی اف تو آکھیا اف تو مراد اے وے کہ جویں عربی دے وچ اف اونوں کیا جاندا ہے کہ جیڑی چیز ناگوار گزرے اگے بولنا تے بڑی دور دی گل ہے ماں باپ نو گالیاں دینا تے بڑا بڑا گناہ ہے آکھیا شرک تو بعد اگر کوئی سب تو بڑا گناہ ہے تے اپنے ماں باپ دی گستاخی آکھیا اپنے ماں باپ دی گستاخی ہے یارا اللہ دا قرآن کہہ رہے ہیں آکھیا جدوں تواڈے والدین او بڈھے ہو جان جے تانوں کچھ کہن انہاں نوں اف بھی نہ انہاں نوں اف بھی نہ آکھو تے پھر کی آکھیا میرے کریم آقا صبر کرو میرے کملی والے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم لقد جاءکم رسول آپ مسجد نبوی جائے پہلی سیڑھی تے قدم رکھیا تے فرمایا آمین دوسری تے رکھیا تے فرمایا آمین تیسری تے رکھیا تے فرمایا آمین ہن کریم فرما رہے نے صحابہ جانتے ہو کی آخیا کی یا سنو آخیا جبریل امین صاحب وہ دعا کر رہے سن تے آمین میں کہہ رہا سا آخیا کی آخیا اے میرے صحابہ جبریل امین نے دعا کی تھی آخیا ہلاک ہوئے شخص کیڑا بدبخت ہو شخص کیڑا کہ جڑا رمضان شریف دے مہینے نو پاوے پر اپنی بخشش نہ کروائے پھر فرمایا ہلاک ہوئے شخص کیڑا آخیا وہ شخص کہ جدوں میرا نام نامی ذاتی نام یعنی کہ اسم محمد جدوں میرا نام لیا جاوے صلی اللہ علیہ وسلم جے نام لیا جاوے تے درود شریف نہ پڑھے سب فرمایا پھر آخیا ہلاک ہوئے شخص کیڑا شخص جڑا اپنے والدین نو بڑھاپے دی حالت وچ پاوے تے پھر جنت نہ کمائے پھر جنت نہ کماوے تے یارا میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے اچھا فرمایا کہ جڑا اپنے ماں باپ نو محبت دی نظر نال ویکھے مقبول حج دا ثواب آکھیا یا رسول اللہ 2 دفعہ ویکھے آکھیا 2 جگہ ثواب آکھیا 3 دفعہ ویکھے آکھیا 3 جگہ ثواب حتیٰ کہ فرمایا کوئی 2 دفعہ ویکھے تے جے مقبول ہو جانا ثواب یارا اجلی کو سچے دل دے نال جی کوئی یار ملے تے تواڈا چہرہ کھل اٹھے کوئی سجن ملے تے چہرہ کھل اٹھے کوئی ہور ملے تے چہرہ کھل اٹھے اوے ماں باپ نو ویکھ کے جے تیری شکل بدل جاتی ہے اپنا علاج کرا یقین کر جیسی کرنی ویسی بننی جس طرح کے بزرگ شاہ فرماتے نے ایک بندہ جناب ماں باپ تو تنگ بوڑھی نے آکھیا جا میرے کو نہیں سنبھالیا جاندا منو رکھ یا اینو رکھ جا اینو کدے جو مرضی کر میں اینو ایتھے نہیں منو رکھ یا اونوں رکھ اونے اپنے باپ نو پھڑیا تے جا کے سٹن لگا دریا دے وچ ایک ندی دے وچ آکھیا پتر مینوں تھوڑا جہا اگے کر کے سٹی آکھیا او کیوں وقت لگے تاکہ اس وقت تو بھی ہونا
وہ اپنے باپ کو واپس لے گیا. یارا اج جے اسی اپنے ماں باپ کی گستاخی کریں گے، اپنے ماں باپ کو ناراض کریں گے، اپنے ماں باپ کا کہنا نہ منیں گے تو تہاڈی اولاد بنے گی، تہاڈی اولاد بنے گی. اج نبی پاک دے غلاماں میں تے ہر محفل تے اعلان کرنا جے ماں ناراض ہی جب ماں دے قدم چم تے جا کے معافی مانگ، جے باپ ناراض ہی جا جس طرح میرے کریم نے فرمایا کہ ماں کے قدماں تھلے جنت ہے، آکھیا باپ دی رضا وچ اللہ دی رضا ہے. جدو ماں باپ اپنی اولاد کے واسطے ہاتھ چک لن اللہ رائے گا نہیں کرتا اور ڈائریکٹرس تے جاندی ہے. نبی دی امت کی بڑی شان ہے. کریم آقا دی حضرت موسیٰ کا واقعہ نہیں سنیا؟ حضرت موسیٰ کا واقعہ نہیں سنیا؟ اکثر نے سنیا ہوئے گا. آخیا سونیا ربا کو دس تے صحیح میرا جنت چ گوانڈی کیڑا ہے؟ آخیا میرا جنت چ گوانڈی کیڑا آئے گا؟ آواز آئی ہے سونیا کریم اللہ فلان جگہ تے کسائی. حضرت موسیٰ چلے گئے کسائی دے کول تے جا کے ویکھ لے کتنا خوش قسمت ہوئے گا، کتنا مقدر والا ہوئے گا، کتنا تہجد گزار ہوئے گا، کتنا نیک ہوئے گا. پتہ نہیں کنے کنے نیک اعمال دے کول ڈھیر ہون گے. دیکھنا صحیح کردا کی ہے. اخیر کسائی کول گئے جا کے ویکھیا انہیں گوشت بنا رہا ہے، دے رہا ہے، جو رکھ رہا ہے. اخیر جدو شام پئی گھر گیا تے جا کے انہیں اس گوشت کی بنائی یخنی تے ویکھیا سامنے ایک بڈری جی ماں بئی تے جا کے سب تو پہلو آپ ہی نہ پیتا ہے تے نہ کھادا ہے تے جا کے کی کیتا جا کے وہ جناب یخنی بنا کے اور روٹی وچ جس طرح بھی اپنی ماں نو کھلا رہے ہیں تے ماں نے دعا کر دی ہے ربا میرے بیٹے نو جنت موسیٰ دا گوانڈی بنائی اپنے سونے نبی دا، اپنے سونے نبی دا. حضرت موسیٰ دی امت دی اماں ہوئے دعا کرے اپنے بیٹے واسطے تے حضرت موسیٰ دا پروس میرے جائے تے ہوئے میرے نبی سونے دا امتی دی ماں ہے. تے یارا جے انو راضی کرے تے انہیں تو نبی دا پروس ربے گا. اکثر سنیا ہے کسی واقعہ خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے کئی دیوانے نے کئی مشکانے نے نبی پاک کو بڑے جان والے نے بڑے طاقت گزار تے بڑے اے ویسے کرنی اے تے دسو تو مکان کتوں ملیا کی بڑا طرف بڑی لگن کہ میں کملی والے دا دیدار کرا دن رات کملی والے دا دیدار تے یارا کوٹھے تے کھلو کے مدینہ روپیا کرنا کہ کدھر منو اذان دی آواز آوے کریمہ کری کو چلک نظر آوے تے یارا ایک دن بڑا سینہ لبریز ہو گیا. آکھیا اماں تے اجازت دے تے میں ایک دفعہ سونے نو ویکھنا آواں میں جلدی واپس. آکھیا تور جائیں پر پتر جلدی واپس آئی میرا بڑھاپا تے میری بیماری بھی ویکھنی. اخیر روایات آتا ہے خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ پہنچے جا کے پتہ چلے نبی پاک نے خصویر یا سفر تے گئے واپس پلٹا ہے. واپس آئے کہ جنہوں کریم آقا کو پتہ لگیا کہ میرا دیوانہ میرا مستانہ میرا پیار کرنے والا اپنی ماں دی وجہ تو آ کے دیدار کرن تو بغیر ظاہری دیدار کرن تو بغیر واپس چلا گیا. اے علی اے عمر اے میرا جبہ لے جاؤ اے میرا جبہ لے جاؤ تحفے پیش کر کے. آخیا جدوں بھی تانوں ملے جا کے میرے اس محبوب نو آخیا نے میری امت واسطے دعا کر. پھر آزاز کی بنے ہاں آخیا صحابہ تو بعد اگر صحابہ نے درجہ عطا فرمایا آخیا صحابہ تو بعد اگر کسی نے سب تو اوپر درجہ تو خواجہ ویسے کر دیا. یارا حضور خواجہ بدید بستامی رحمت اللہ علیہ آخیا اماں منو اپنا حق معاف کر دے منو اجازت دے یا منو رب دا حق معاف کرا دے کہ میں رب دے راستے چل سکاں میں رب نو راضی کر سکاں میں رب دا قرب حاصل کر سکاں میں رب دا محبوب بن سکاں میں رب دا یار بن سکاں. آخیا اماں ایک گل کر آخیا جا پتر میں تینوں اپنا حق معاف کیتا. خواجہ ویسے بازید بستامی فرماندے ہیں 12 سال چلا کشی کی. کتنے سال 12 سال پتھر کھدے کنے کنے مراحل جو گزریا. اخیر کر دیا واپس سفر تے آ رہا تے راہ دے وچ پھر
میری ماں دا گھر آ گیا، میں جب جاندے جاندے اپنی ماں نے مل جاواں، آخیا اپنی ماں نے مل جاواں، اخیر کی ہویا سجد تو پہلو تو آخیا تھی جدو پہنچے دل چ خیال پیدا آیا 12 سال ہو گئے ماں نو نہیں دیکھیا، تے جے اج میں دروازہ کھڑکاواں گا جدو میری ماں آواز سنے گی اودے آرام چ خطر پے گا، اس ماں دی کی کیفیت ہوئے گی جنوں 12 سال بعد او دا منڈا ملے، او دا کی یار دل دی محبت ہوئے گی، کی او دا دل دا جوش ہوئے گا، کی او دا دل دا پیار ہوئے گا، ایک عجیب کیفیت۔ آکھا میری ماں دے آرام چ خطر نہ پے، باہر سخت سردی ہے تے دروازے تو باہر بیٹھ گیا۔ آج تے جناب بیوی ستی ہوئے، کہ اپنا پتر ستا ہوئے یا اپنی دھی ستی ہوئے تے بڑا ہوندا ہولی بول تے ماں باپ ستے ہو کوئی پرواہ نہیں کردے سی۔ آجا یہ ماں باپ دا ادب کر کے کی لفظ ہے، ماں دا ادب کر کے کی لفظ ہے۔ خدا بجے تو کامی فرماتے میں باہر بیٹھ گیا، جدوں نل دے وچوں پانی باہر آیا تے جدوں فرج دے ماں نے وضو کر لیا پھر میں دروازہ کھٹکایا، اندروں آئی آجا بازے جدوں دنیا ویکھیا خدا بازے دا فرمان ہے کہ سنیا میرا بچہ تیرا قرب حاصل کرنے دی خاطر در بدر نکلیا، یا اللہ جو چاہتا ہے انہوں منزل وقع کر دے۔ خوانا مزید مقامی فرماندے نے 12 سال دیا ریاضتہ 12 سال دے بجا دے یا گرمی دیا صحبتہ سردی دیا یا نبوارا ہر چیز میں 12 سال گزارے 12 سالہ میں منو وہ چیز نہیں ملی جنہی ماں دی دعا نہ مل گئی۔ دوستو یہ جیوندے نے یہ جیوندے نے تو یقین کو میرا کہنا مان کے دیکھو الحمدللہ میرے قریب دے غلاموں یارا اسی جو سب محبوب نے امتی ہیں اسی جو سب محبوب نے امتی ہیں آج کسی بھی سمجھے دے اندر وہ خواجہ ویسے کمیاں روک کر لو خواجہ بزید اسلامیہ روک کر کے اپنے دل کو سجا کے اپنی ماں دی خدمت کر کے کمری والے اپنے دھیان کرتے تھے دیکھو رافت اور رقی کی نماز آئے بس دوستو میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم جنہیں کہ میں آغاز میں فرمایا لقد جاءکم رسول آگے تمہارے پاس رسول میرے رسول دیو نے ہمیں ماں بیٹی بہن کوئی بھی ہے ہر ناظرہ میرے قریب نے اس طرح فرمائیاں کیونکہ آج ماں دا ختم سی اماں دی اجازت سے میری امی جان دا ختم سی بھائی منشا دے امی ابو دا ختم سی اس حوالے نال گل کر رہے ساں کچھ لوگ اگر کسی دل چ گل ہوے کہ یارا یہ دعاواں کی نے یہ کی ہے یار سنی بہ جاندے نے ایویں ہے بایا بایا کہ یار پتہ نہیں کی کرتے رہندے نے فلاں جگہ کرو میں نہ یار چھڈ ذرا جے دعا دا کوئی فائدہ نہیں جدوں بندہ فوت ہوندا سب تو پہلو کی کرنے ہیں نمازیں یہ عمل سب کچھ نے دعا کچھ نہیں کرنی جنازہ کچھ ہے نا جنازہ کچھ ہے نا تے یارا یہ جنازہ پڑھن نال کوئی نیک بندہ پیچھے کھلوتا ہوے آمین کہے تے او مردے واسطے بخشش دا وسیلہ بن جاندا ہے اگر وہ نیک ہوئے پھر کوئی بعد جنازہ پڑھدا ہوئے وہی بخشش دا وسیلہ بن جاندا ہے نماز پڑھ دے نا الحمدللہ پڑھ دے ہو نا یارا پڑھ دے یقین کرو پڑھیا کرو کیوں آج ہر بندہ مصروف ہے تے چاہتا سکون ہے میں غلط نہیں کر رہا ہر بندہ مصروف ہے تے چاہتا کی ہے سکون انی مصروفیت وچ پیسہ بھی اکٹھا کر لیا رزق بھی اکٹھا کر لیا یار بھی بڑے بنا لے بیوی بھی ہے بچے بھی ہیں پر یارا سکون دے پھر بھی اسی متلاشی لینے سکون دے پھر بھی اسی متلاشی لینے ہیں کہ اللہ فرماتا ہے دلوں کا چین اللہ کے ذکر میں ہے اور ذکر دے وچ نماز دا پھر کی یعنی اسلام دا اہم اور پہلا رکن نماز میرے کریم نے ارشاد فرمایا جڑے نیرے وچ آ کے نماز پڑھدے نے اے نیرے وچ ہونا اللہ دے گھراں نوں آباد کرنا انہی نے قبر اشرف نور دا بسیرا ہے اور میرے قریب آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جڑا شخص نماز ادا کرتا ہے نماز ادا کرتا ہے یہ نماز یہ واسطے گناہ دا کفارہ بنتا ہے بس دوستو نماز پڑھ دے اخیر تے کی دعا کرنے ہیں
گھر دسیا ربنا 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 والی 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 صبر کرو ذرا یہ سب سے پہلے کہ ربنا والی والی رشتے تے بڑے نے چلیا کرو ٹریا آرام چھڈیا کاروبار چھڈیا سب کچھ چھڈیا تے رب نو ماں باپ واسطے دعا کرنا کتنا پسند ہے تے جا کے کی کیتا اللہ اکبر وضو کیتا اللہ اکبر سبحانک اللہم بھی پڑھ لی یارا سورہ فاتحہ بھی پڑھ لی اللہ نے قرآن کی تلاوت بھی کر لی سبحان ربی العظیم بھی پڑھ لیا سبحان ربی الاعلیٰ بھی پڑھ لیا التحیات بھی بہ گیا تے یارا اللہ دی بھی تعریف کر لی نبی نے بھی درود پڑھ لیا نیک بندیاں نے بھی سلام پڑھ لیا تے یارا پھر کی پڑھیا رب نے شہادت بھی دے دیتی رب نے رسول دی بھی شہادت دے دیتی تے پھر کی کیتا آخر تے پھر درود سلام بھی پڑھ لیا درود شریف بھی پڑھ لیا میں پڑھنے آنا کہ سب کچھ پڑھ کے اور رب کی فرما رہے ہیں دعا کی کر ربنا اغفر لی والی والی دیا کہ ربا بخش دے میرے ماں باپ ذرا تصور کرو یار کئیاں دے جیوندے نے کئیاں دے وصال کر کے جی جنہاں نے وصال کر ان دعا میرا مطلب ہے پاویں جیوندے نے پاویں وصال کر کے نے دعا کرتا رہے میرے کریم نے شان فرمایا جدوں کوئی بندہ کوئی کسی واسطے دعا کر رہا ہے اپنی ماں واسطے دعا کرے اپنے باپ واسطے دعا کرے کسی واسطے بھی دعا کرے جو دعا جڑی ہے او دے بدلے اللہ اس مردے دے درجے بلند کر دے او مردہ پوچھ ہے یا اللہ کی آکھیا کہ اے میرے بندیا تیرے بیٹے نے یا تیری بیٹی نے یا تیرے کسی نے تیرے واسطے دعا کی ہے ادھر جا کے بلندی فرما تو میرے کریم نے شاہ فرمایا میری امت مرحومہ ہے جو قبراں وچ جائے گی تو ہو سکتا ہے گناہاں دے ڈھیر ہون جدوں اٹھے گی تے پھر نیکیاں دے لگا آکھیا بی بی یا رسول اللہ ہے کی فرمایا جدوں پیچھے اور واسطے دعا کرن گے اللہ دی گناہ دے بخشش کر کے نیکیاں دے درجے بلند فرما دے اور میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم تو بس صدقے جاواں کریم جاواں پتہ اے چلیا کہ میرے کریم آقا دی بھی سنت ہے ماں باپ واسطے دعا کرنا اور صحابہ کرام دی بھی سنت ہے ولیاں دی بھی سنت ہے یارا خواجہ عصر بصری رضی اللہ تعالیٰ عنہ ایک بڑھی جی مائی آئی آکھنے لگی یا حسن اے اللہ دے پیارے ہو میری جوان سالہ بیٹی فوت ہو گئی ہے مینوں صبر نہیں آ رہا مینوں چین نہیں آ رہا بابا جی کو وظیفہ دسو میں انہوں خواب جو دیکھنا چاہنی ہوں تے میرے خواجہ حسن بصری رضی اللہ تعالیٰ فرمایا کہ بی بی رات کو عشاء دی نماز تو بعد 4 نفل پر تے ہر نفل دے وچ الحاق متقاسو سورت پر تے درود شریف جو بھی ذکر کر دیا اور سو جا تے صبر رکھ کے تے جدوں اس بی بی نے جا کے اس وظیفے تے عمل کیتا 2-4 دن ہفتہ گزریا انہوں اپنی بیٹی خواب سے نظر آئی جدو خواب سے نظر آئی تو دیکھا بڑا عذاب ہو رہا ہے بڑے آگ گرفتار ہے عجیب کفریت ہے صبح اٹھی ماں آخر ماں ہوتی ہے تو یارہ مسجد میں شرمور عجیب کفریت ہے وہ جا کر کراندی ہوئی خواجہ حسن بصری کو چلی گئی اور چہرہ پھک کے رنگ اٹھیا ہے آکھیا کی آکھیا خواجہ حسن بصری میں اپنی بیٹی نو دیکھیا ہے یہ بڑے عذاب کی گرفتار ہے تسی اللہ دے پیارے ہو مینوں دسو کی کرا کہ میری بیٹی دی بخشش ہو جائے آکھیا جا توبہ استغفار کر اودے نانا صدقہ کر اے اللہ بخشے گا اخیر جو ہویا 2-4 دن گزرے تے خواجہ حسن بصری کو خواب آیا جو تو مجاشے واقعہ او خواجہ حسن بصری میں خواب آ گئی تے خواب دیکھ رہے آپ دیکھیا کہ ایک بڑی خوبصورت چیز ہے بڑی خوبصورت لڑکی ہے جناب بڑے عالی شان کپڑے پائے رہے عجیب مہک آ رہی ہے خوشبو آ رہی ہے کہ آکھیا آپ مسکرا کے اے اپنے بچی مینوں پہچانیا نے آکھیا نہیں آکھیا میں اوہی ہاں جی ماں تواڈے کول آئی سی کہ آپ نے آکھیا تیری ماں تے کہہ رہی سی تو عذاب دی گرفتار ہے آکھیا بے شک میں عذاب دی گرفتار تھا راہ جاندیا کوئی اللہ دا نیک بندہ آیا انہیں درود شریف پڑھیا درود
پڑھ کے قبرستان والے واسطے دعا کیتی میرے نال پتہ نہیں کتنے ہزار مردے سن اللہ نے اس درود شریف دے صدقے اس ولی دی دعا دے صدقے سب دی بخش دی فرمایا درود شریف دے صدقے نال اس ولی دی دعا دی برکت نال میرے سبیل جتنے بھی سن اللہ نے انہیں بخش دا وسیلہ بنا دیتا یارا بس ٹائم کافی ہو گیا جب میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم سفر پہ کرن تے سواری تے سوار ہو سواری تے سوار ہو تے یک سواری بولی کھڑے ہو گئے سرکار آکھیا تھلے دو قبراں نے آکھیا تھلے دو قبراں نے تھلے کی نے دو قبراں نے فرمایا انہاں دے عذاب ہو رہے ہیں عذاب کالے تو ہو رہے ہیں آکھیا ایک چوریاں کردا سی ایک پیشاب دے چھٹیاں تو کی بچدا وہ سبحان اللہ دنیا کی ترقی کر گئی چاند تک پہنچ گئی ہاں جی یہ دہشت دی کل بارش پے گی پرسوں بارش پے گی تے پھر یہ بھی دہشت دی اننے فٹ تے ریٹ ہے اننے فٹ تے تیل ہے اننے فٹ تے جناب فلاں چیز ہے اننے فٹ تے پانی صاف آئے گا یہ 6-7 فٹ دا گڑا قبر ہے آج تو کوئی مائی دا لال جمعہ نہیں کوئی سانس دا دکھا سکے صدقے ہو صدقے جاواں کریم آقا صدقے جاواں کہ اپنی امتی دے گناہ تک نہ رسے لقد جاءکم رسول جس نبی دا کلمہ پڑھیا دیکھو اور نبی سانو کی فرما رہے نے جڑے اندر دعا دا کوئی اثر نہیں ذکر دا کوئی اثر نہیں بات کو فائدہ نہیں ملدا میرے کریم نے آکھیا سبز صاف توڑی آکھیا جاؤ سبز صاف توڑی تم قبراں تے فرمایا جنی دیر تک لگی رہے گی اللہ دا ہوندی رہے گی تھلے قبر تے تخفیف ہوئے گی جی ایک سبز شاخ رکھی جاوے تے عذاب قبر تے تخفیف ہوئے میں نہیں کریم آقا یہ یاسین بھائی منشا انہیں بندیاں نو بلا کے اللہ دا ذکر کرن درود و سلام پڑھن رزق حلال کھوان اپنے رشتہ داراں نو اکٹھے کرن تے یارا تے کیوں نہ پھر میری اس بہن دی بخشش ہوئے کیوں نہ بھائی منشا دے والدین دی بخشش ہوئے اللہ اللہ یہ چھوٹا نہ کیتی کریا کرو ایویں کسی دی گلاں وچ نہ آیا کرو یارو یقین کرو میں موضوع بیٹھا میں ایسے بندے بھی دیکھے نہیں ماں ہو گئی فوت باپ ہو گیا فوت جناب کوئی دعویٰ کرے کسی عقیدے دا بھی بندہ ہوئے میرا دعویٰ کرے کھاندے نہیں ہے پیندے نہیں ہے سب گھر اگلے دن دیکھا ہوندیاں نے کسی دے پتیلے کی دیکھا ہوندیاں نے تے کی ہو رہا باپ سے یقین کری کی ہو رہا ہے بندے بیٹھے اخبار پڑھ رہے ہیں دے گئی اخبار سائیڈ تے لنگر شروع جناب سگرٹ پی رہے نے دے گئی سگرٹ سائیڈ تے لنگر شروع چغلیاں ہو رہی ہیں چغلیاں ہو رہی ہیں یقین کرو چغلیاں ہو رہی ہیں تے کی ہو رہا ہے چغلیاں ہو رہی ہیں جناب دے گئی چغلیاں ختم لنگر شروع سیاست کی گلاں ہو رہی ہیں حتیٰ کہ فلماں تک یہ گلاں کر سکتے ہیں کاروبار کی گلاں ہو رہی ہیں یارا جے تانوں فلماں دی گلاں یہ دیجے نو کر کے دکھا لیندے تے جائز ہے جے کوئی نبی پاک دا غلام اللہ دا قرآن پڑھ لے تے سن لے درود شریف پڑھ لے تے سیاست یہ گلاں کر کے کھاؤ تے جائز کاروبار یہ گلاں کر کے تے جائز چغلیاں کر کے تے جائز کہ اللہ دا ذکر کرنا تیرے نصیب تیرے نال ساڈے نصیب نال اللہ تعالی تشریف دے ہمیشہ ذکر کرتے رہی اپنے ماں باپ تے دعا کرتے آمین بس دوستو رب کریم اپنے محبوب کریم کا صدقہ جو محبت لے کے پیار لے کے میرے سے درویش نے اس محفل پاک سجایا ختم شریف کی محفل سجایا اے رب کریم تیرا فرمان ہے میں نہ گمان رکھو گے منوتی پاؤ گے اسی تیرے نبی دا فرمان سنیا کہ دعا کریے بخشش ہوتی ہے دعا کرو تو جات کی بلندی ہوتی ہے ذکر کر کے دعا کرو عذاب تک خفیف ہوتی ہے اسی میں شکر بیٹھے ساتھ میرے اپنا فرماسی دا بخشش